پھیرا حمید سے آل تے سکھ دے بہوں پہاں جڑے ہاتھ نب کے مڑ چھجدے او ہوندن پیر مثالی لاجپال سیال دی شان لوکو کر جان دہن لجپال مڑ کرم پٹان میں کردار درتے جوان سوالی تاکرم جے بدکاراں دے بر دین جولی خالی ہو پاؤ پھیرا حمید سے آل پاؤ پھیرا حمید سے آل تے سکھ دے بہوں پہاں پاؤ پھیرا حمید سے آل تے سکھ دے بہوں پہاں اے کر منظور سوال اے کر منظور سوال تے سکھ دے بہوں پہاں پاؤ پھیرا والسلام على سيد المرسلين خاتم النبيين أكرم الأولين والآخرين قائد الغر المحجلين نبي الأنبياء عظيم الأنبياء سيدنا مولانا وحبيبنا محمد النبي الرسول إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم تر كيف فعل ربك
نہیں لانے کوئی یاد کوئی نہیں خواجہ شمس دا صدیقہ او ساڈے دکھڑے آن مٹاوا خواجہ شمس دا صدیقہ او ساڈے روندے نین ہساوا ساڈے روندے نین ہساوا خواجہ قمر دلال خواجہ قمر دلال تے سکھ دے بوں پیاں پاؤ پھیرا امید سے آل تیرے در تے آسان لا کے آیا جلیار پھیلا کے تیرے در تے آسان لا کے آیا جلیار پھیلا کے ہے اپنا مندڑا حال ہے اپنا مندڑا حال تے سکھ دے بوں پیاں پاؤ پھیرا حمید سے آل سونا در تو نہ درکاری او نہ سگنوں یار وساری سونا در تو نہ درکاری او نہ سگنوں یار وساری اکرم نو رکھ